بسم اللہ، السلام علیکم جی۔ یا میرے مالکا، سب دا بھلا تے سب دی خیر۔ یا میرے مولا، سویرے سویرے کسے نیک دے متھے لائیں تے میری گندی اولاد توں مینوں بچائیں۔ بھئی ماں سوہنی نے دعا دتی، بھئی جیریا رب نے تینوں پنج پنج پتر دینے، اوہ پتر تے پنج ای دتے، پر اک توں اک ودھ کے نکما دے چھڈیا۔ پیو ساری حیاتی بیماریاں نال گھلدا رہیا، وڈا منڈا خیر نال بھلوانیاں کردا، کاکا اوہ پہلوان صاحب۔ اوس توں نکا، میں کدی گھوڑے نوں چھانٹا کھچ کے نہیں ماریا، اوہ بدمعاشیاں کردا، اچھو بدمعاش صاحب۔ اوس توں نکا منڈا، اوہ جدوں جمیا، میں کہیا ہووے نہ ہووے، میں منڈا پولیس چ بھرتی کراؤنا۔ اوہ ترقی کر گیا، ڈائریکٹ چور ہو گیا۔ خیر نال بھولی چور صاحب۔ اوس توں نکا، اوہ کوٹھے تے چڑھ کے ساری ساری دیہاڑی سیٹیاں ماردا۔ اوہ سمجھ نہیں آؤندی کبوتراں نوں ماردا کہ بلقیس دیاں بھیناں نوں ماردا۔ خیر نال گوگی کبوتر باز، سارا دن کوٹھے تے۔ سب توں نکا، اوہ جدوں جمیا بڑا گورا چٹا ہی۔ میری بھاگاں والی کہندی، ہووے نہ ہووے بھلیا، میں منڈا پائلٹ ای بناؤنا۔ اوہ ترقی کر گیا، ڈائریکٹ جہاز ہو گیا۔ خیر نال کالو نشئی، اوہ کنجر میرے بوجھے چوں پیسے کڈھ کے نشہ کر جاندا اے۔ اک نمانی دھی اے، جیہڑی اوہناں نلائقاں دے عیباں تے پردے پاؤندی اے۔ 8 وج گئے نیں، سارے ستے نیں، کسے نوں حیا نہیں اٹھ کے بے زبان نوں پانی ڈاہیے۔ اوئے اٹھ کھلو اوئے۔ اوئے اچھو، اوئے گوگی، او بھولی۔ کی گل اے ابا جی؟ اوئے اٹھو۔ پایا ہویا اے؟ یار کہدا، دوپٹہ کیوں لتھا تیرے سر توں؟ خانہ خراب دی پتر۔ ہاں جی ابا جی، کیوں رولا پایا اج پورے گھر چ؟ اوئے اٹھا اوہناں نکمیاں نوں، باہر جا کے آوارہ گردی کرن، میرے لئی کوئی لاما لیاؤنا اے۔ کیوں، لامے کیوں لیاؤن؟ میرے ویر ایڈے چنگے نیں، ایڈے بڑے معصوم چنگے نیں، آوارہ گرد اک نمبر دے۔ نہیں آوارہ گرد، میرے بھراواں نوں ابا جی انج نہ کہیا کرو۔ نہیں، نہیں، آوارہ گرد کدوں نیں؟ واپڈا دے لائن مین نیں اوہ۔ اوہ وی اک دن لگ جان گے۔ پرے ہو جا۔ ابا جی، کی ہو گیا جے؟ ٹھنڈے رہیا کرو۔ ٹھنڈے رہیا کرو۔ کم تے کیوں نہیں جاندے او؟ چلے یار، کہ میرے بھرا معصوم بڑے نیں، ایڈے ہلے شریف نیں، کم دی عمر اے اوہناں دی کوئی؟ باقی دی کیہڑی عمر اے اوہناں دی ہن؟ ہائے ہائے ابا جی، میرے ویراں نوں اللہ میری عمر وی لا دیوے۔ در پھٹے منہ تیرا وی فیر۔ ابا جی۔ پرے ہو جا میرے کول۔ ابا جی، کی رولا اے؟ کیوں تسی ایویں پورے گھر سر تے چکیا اے؟ اوئے خانہ خرابے، میں تے سوچیا سی پنج پتر تے چھیویں دھی۔ اوئے جیرے دے ٹانگے دیاں چھ سواریاں پوریاں نیں۔ زندگی دا ٹانگا بڑے سکون تے پیار نال چلے گا۔ اک خواہش نہیں پوری ہون دتی میری۔ تہاڈیاں ہن خواہشاں رہ کیہڑیاں گئیاں نیں ابا جی؟ میری اینی خواہش سی، میں روڈ تے جاندا ہوواں، ہاں۔ لوکی کہن، ایہو بابا جیہدے پنج منڈے بم دھماکے چ مرے۔ اللہ رحم کرے ابا جی۔ گورنمنٹ 25-25 لکھ دیندی، اونج تے ٹکے دے نہیں بے غیرت۔ انشاءاللہ میرے بھرا اک دن اپنا نام ضرور بنان گے۔ بڑا بناؤن گے، ویکھیں ہر تھانے چ اوہناں دا ناں ہونا۔ اللہ نہ کرے ابا جی۔ او توں نہ ہوویں، میں سارے مہراں دے کے مار چھوڑاں، میں دس دیاں تینوں۔ ایہہ جیہڑا رات نوں توں لک لک روٹیاں کھواؤنی، مینوں سارا پتہ تیرا۔ تے میرے ویر نیں، میں اپنے ویراں نوں روٹی دینی نہیں؟ دینی نہیں تے کم کیوں نہیں کرواؤندی اوہناں نوں؟ تے کر لین، اوہناں دی عمر اے کم کرن دی۔ کم کرن دی عمر اے؟ آہ میری عمر ای اے کم کرن دی۔ تسی اوہناں دے فادر او۔ ہاں جی، فادر۔ کم نہیں کرنا تسی، اوہ وی کر لین۔ او نہ کریا کر اوہناں نوں اینا پیار۔ اوہ وی تینوں اینا پیار کردے ہون نا، تے جیرے دا گھر جنت ہو جائے۔ ویکھیں، جس دن چھڈ کے گئے، کسے نے مڑ کے نہیں ویکھنا تیرے ول۔ میرے ویر نیں، مینوں اپنے ویراں تے پوری امید اے۔ ہاں، بڑی امید اے کہ چھڈ کے ای جان گے۔ انشاءاللہ کدی وی نہیں جان گے مینوں چھڈ کے۔ آ، مر جا، مر جا، مر جائیں گی میرے توں کتے دیے پترے۔ ہاں۔ رہن دے، میری آ۔ رہن دے بھئی۔ کتھے چلے او؟ کم تے۔ تے ناشتہ؟ کر لاں گا، باہر لوکی کھلوتے لامے لے کے پلیٹاں چ۔ کھواؤ نا بے غیرتاں نوں پرونٹھے۔ کم دے نہ کر کے۔ ناشتہ کر جو۔ اوئے اٹھ پو اوئے۔ آ کاکا پہلوان، ہنڈ سنڈ چ ناں ہیگا تیرے بھرا دا۔ ہائے ماں، بھین صدقے جائے تے ماں واری جائے۔ خیر ہو جے تیری، او کتھے ای ابا؟ سانوں کہندا رہندا توں اج تک کوئی بھلوان ای نہیں ڈھایا۔ ہن ای اندر کولے نال انج کر کے میں تنیں منٹیں ڈھا دتا۔ ہور کی کرے کاکا پہلوان؟ تیرے بھرا دا ہنڈ سنڈ چ ناں اے۔ اچھا۔ ہاں جی، ورلڈ بک چ، گند بک چ نہیں، اوہ کی کہندے نیں؟ گند بک۔ اوہ چ تیرے بھرا دا ناں آ جانا سی۔ اچھا۔ ہاں، ہاں۔ میں اک دن اعلان کر دتا پوری دنیا تے۔ اچھا۔ میں کہیا، کاکا پہلوان پہلی تاریخ نوں یادگار چک کے وکھائے گا۔ ہاں۔ دنیا آ گئی یادگار۔ اچھا۔ تیرا بھرا وی کاکا پہلوان اوتھے پہنچ گیا۔ فیر؟ دنیا کھچا کھچ۔ ہاں۔ بس کاکا پہلوان وی جا کے مشقت کیتی اے۔ ہاں۔ ساریاں نے کہیا، کاکا پہلوان یادگار چک۔ ہاں۔ میں کہیا، چک لینے آں۔ ہاں۔ سارے کہن، چک۔ ہاں۔ میں کہیا، چک لینے آں۔ فیر؟ سارے کہن، چک۔ میں کہیا، پاگل اوئے، کوئی چکائے گا تاں میں چکاں گا نا۔ وڈی چیز ہیگی، ہن کلا ای چکاں؟ ایہہ تاں نہیں نا ہو سکدا۔ چھڈ دے اپنی پہلوانی۔ ہاں، چھڈ دے پہلوانی، توں کی کرنی پئی ایں؟ میں انڈیا گیا، انڈیا۔ فیر؟ سکھ پہلوان نال میرے جوڑ پے گئے۔ اچھا۔ ہاں، ادھروں انج کر کے ڈگا وجیا۔ ہاں۔ سکھ پہلوان اودھروں نکلیا انج کر کے۔ میں ادھروں بھینا نکلیا ای نہیں۔ کیوں؟ اور میں کہیا، اودھروں اوہ جو نکل آیا۔ ہن چنگا لگدا میں انڈیا جا کے اوہناں نال لڑاں؟ دشمنی نہیں چنگی ہوندی بھینا۔ ابے دی وجہ توں مینوں تہاڈیاں گلاں۔ اوئے ابے نوں چھڈ توں، ایویں روز کھپ پاندا رہندا۔ اک تے غریباں دے گھر میں پیدا ہو گیا واں۔ کسے امیر گھر میں پیدا ہوندا، ہاں۔ فریج دا ٹھنڈا پانی پیندا۔ اچھا۔ ہاں، اے سی والے کمرے چ ٹھنڈیاں ہواواں لیندا۔ وڈی گڈی دے وچ انج کر کے بہہ کے انج جاندا، شوں کر کے نکلدا۔ ابے دے گندیاں چھٹاں پیندیاں، اوہنوں پتہ چلدا، لے وی ایہہ کاکا پہلوان گیا۔ وے شرم کرے کوئی ابا ساڈا۔ آ اچھو بدمعاش! آ جتھے اچھو دا پیر، اوتھے کسے دی نہیں خیر۔ سدھا ای کلچ، کلچ، کلچ۔ او بھینا۔ ہاں ویرا۔ اوہ کتھے گیا جیہنے سانوں جم کے سٹ دتا؟ نہ کریا کر، ابا اے میرا، تہاڈا وی۔ ابا اے ساڈا، سانوں کسے دسیا ای نہیں کہ ساڈا پیو وے۔ لے۔ سانوں کوئی دسے تے ساڈا پیو وے نا۔ کی کرن ڈیا؟ ساڈی بھین اے، تمیز نال گل کر۔ او بھین دے صدقے جائیے، بھین لئی تے ساڈی جان وی حاضر ای۔ ہاں۔ ہاں، بھینا۔ ہاں ویرا۔ او کتھے گیا اے مفت بر؟ ویکھنا پیا، فیر ابے بارے غلط بولی جاندا۔ میں زاہد عزیز صاحب نال گل کر لئی عبداللہ سٹی والے کولوں، اوہناں نے کہیا میرے ابے دی قبر تہاڈی سٹی چ ای بننی جے۔ لے۔ میں تہانوں دس دیا۔ میں کہیا اوہناں نوں کہیا، میں کہیا قبرستان دی جگہ اک تھوڑی جیہی علیحدہ رکھ لو۔ ہاں۔ کیونکہ اوتھے کتے مار سٹنے نیں۔ لے۔ لوکاں نوں پتہ لگے۔ نہ کریا کر، ابا ساڈا اینا پیار کردا، توں ابے بارے کی کہی جانا ایں ویرا؟ تے ابا تینوں وی پیار کردا، سانوں وی تاں کوئی توسا کھان لئی دے۔ اسیں محنت مزدوری کر کر کے مر چلے آں۔ ہاں، آخر ہم کو اس نے جما ہے۔ ابا لے کے آندا تے میں پکانی آں نا۔ ابا کتھوں لیاندا ای؟ ابا تے کم کردا ای نہیں، اوہ کم کردا ای ٹانگا۔ ابا تے صرف جھوٹے ای لیندا ای۔ ویرا، میں تینوں کہندی صحیح ہوئی آ۔ میں صحیح آں، ابے نوں صحیح کر، انی دے بچے نوں۔ وے ابا اے ساڈا، کی کہی جاندا ای اے؟ کرن ڈیا وے ساڈا بھائی یار۔ آ ویکھو، آ میرا بھرا پہلوان۔ پہلوان جو۔ انی دا بچہ لوکاں دے جھوٹے بدام کھا کھا کے پہلوان بنن ڈیا۔ چل توں ایڈا بدمعاش بنی پھرنا ایں۔ میں ایہنوں کہیا، میں کہیا دربار دیوے چ تیل پایا، سارا جسم نوں لا کے پھرن ڈیا۔ ایویں 3 ای منٹ چ کڑاچ کڑاچ، چھان بڑے چ رس کھا گیا کڑاچ کڑاچ۔ او بھینا۔ ہاں ویرا۔ کوئی ناشتہ نوشتہ کرا دے۔ میں صدقے جاواں، کی کھانا میرے ویر نے؟ کی پکا اے اندر؟ کریلے، بھنڈیاں، دال۔ کریلے جی کہیا کر، کریلے جی۔ جس نے کریلوں کی عزت نہیں کی، وہ ہم میں سے نہیں۔ کریلیاں دی، میرا دل کردا ساڈے گھر آلو شوڑا پکے۔ آلو شوڑا کھانا توں؟ آلو شوڑا کھانا پر ابے دا۔ لے۔ میری سمجھی اے نا گل نوں؟ نہ۔ پورے دن۔ وے، اللہ کول رحم منگ، ابا ساڈا۔ اللہ کول رحم منگ لینے آں۔ پنج پتر جمے سو، اکو ای صحیح جمیا، اوہ وی بدمعاش۔ لے۔ بڑی گل اے، بڑی گل اے۔